لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے، بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ محترم سامعین حضرات، ربیع الاول دا مہینہ شروع ہو چکیا ہے اور ربیع الاول دے آغاز تو ہی سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے مقدس عنوانات تے دروس سیمینار کانفرنساں منعقد ہوندیاں نے۔ ہر مسلمان اپنی اپنی عقیدت اور محبت دا اظہار کردا ہے، کیونکہ اللہ رب العالمین نے نبی آخر الزمان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دنیا تے مبعوث فرمایا امت دی رشد و ہدایت واسطے۔ میرے محترم بھائیو، اللہ رب العالمین دے اس قدر ساڈے تے احسانات نے کہ اگر شمار بھی کرنا چاہیے تو نہیں کر سکتے۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اللہ فرماندے نے کہ اگر تسی اللہ دیاں نعمتانوں گننا بھی چاہو تو نہیں گن سکتے، لیکن اللہ رب العالمین نے کوئی نعمت عطا کر کے احسان نہیں جتلایا، صرف ایک نعمت اللہ نے ایسی عطا کیتی ہے کہ جس نعمت نو عطا کرنے تو بعد اللہ احسان جتلاندے نے۔ لقد من اللہ علی المؤمنین، کہ البتہ تحقیق اللہ نے مومنہ تے احسان فرمایا ہے۔ میرے محترم بھائیو، اے اللہ دا او احسان، اللہ دی او نعمت ہے کہ اسی اگر اپنی زندگی دے ہر لمحے دے اندر اس مالک دا شکریہ ادا کردے رہیے تو اس نعمت دا اسی شکریہ ادا نہیں کر سکتے۔ میرے محترم بھائیو، غور کریا جے، اے دنیا تے کتنے مذاہب نے، ہر مذہب والا اپنے اختیار کیتے ہوئے راستے نو ہی ہدایت دا راستہ سمجھدا ہے، لیکن دیکھو اللہ دا ساڈے تے کتنا احسان ہے کہ اللہ رب العالمین نے سانو مسلمان گھرانے دے اندر پیدا فرمایا۔ ماں دی گود چو ہی اللہ رب العالمین نے سانو کلمے دی دولت عطا فرمائی۔ میرے محترم بھائیو، بچہ جس وقت بولنا شروع کردا ہے تے ماں باپ
دی کوشش یہ ہوندی ہے کہ ساڈا بچہ کلمہ یاد کر لے، اینوں اللہ دا پتہ چل جائے، اللہ اکبر، اللہ دے رسول دے بارے اس نو علم ہو جائے۔ تھوڑا جہا بچہ چلن پھرن دے قابل ہوندا ہے تے ماں باپ اس نو قاعدہ لے کے مسجد دی طرف روانہ کردے نے کہ جا بیٹا، جس مالک نے پیدا کیتا ہے، جس مالک نے ساڈی ہدایت واسطے قرآن نازل فرمایا ہے، جا سب تو پہلے اس قرآن دا علم حاصل کر، قرآن دی تعلیم حاصل کر۔ میرے محترم بھائیو، اے اللہ دا کتنا بڑا احسان ہے۔ اگر اللہ چاہندے تے سانو کسے یہودی، عیسائی، سکھ، ہندو دے گھر بھی پیدا کر سکدے سی، لیکن اس مالک دا ساڈے تے احسان عظیم ہے کہ اللہ نے سانو مسلمان گھرانے دے اندر پیدا فرمایا۔ اور پھر میرے محترم بھائیو، اس تو بھی اگلی بات کہ اللہ رب العالمین نے الحمدللہ سانو عقیدہ توحید عطا فرمایا، کیونکہ کتنے ہی ایسے کلمہ پڑھن والے لوگ نے جڑے کلمہ بھی پڑھ دے نے لیکن اللہ دے نال شرک بھی کر دے نے۔ اے مالک دا ساڈے تے احسان عظیم ہے کہ اللہ نے سانو مسلمان بھی بنایا، مواحد بھی بنایا، توحید پرست بھی بنایا، اور الحمدللہ عقیدہ توحید تے اللہ نے سانو غیرت بھی عطا فرمائی ہے۔ میرے محترم بھائیو، اے اس مالک دا ساڈے تے بہت بڑا احسان ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ہن آئیے اس بات دی طرف کہ اللہ رب العالمین نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے متعلق فرمایا لقد من اللہ علی المؤمنین، البتہ تحقیق اللہ نے مومنہ تے احسان فرمایا، اذ بعث فیہم رسولا من انفسہم، کہ جس وقت اللہ رب العالمین نے اینا انسانہ چوہی، اینا بشرہ چوہی اپنا عظیم المرتبت نبی اور رسول مبعوث فرمایا۔ میرے محترم بھائیو، اس گل دا بھی نتارہ ہو گیا کہ اللہ رب العالمین نے اشرف المخلوقات انسانہ چوں نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت فرمائیے۔ میرے محترم بھائیو غور کرے آجے، اللہ رب العالمین فرماندے نے اذ بعث فیہم رسولا من انفسہم۔ میرے محترم بھائیو، علامہ اقبال نے کیا سی کہ فرشتے سے بہتر ہے انسان بننا، مگر اس میں لگتی ہے محنت زیادہ۔ اللہ رب العالمین نے ساری مخلوقات چوں انسان نو افضل اور اعلیٰ بنایا ہے۔ میرے محترم بھائیو، پھر اگلی گل بھی سنیا جے، انسانہ چو اللہ رب العالمین نے انبیاء دی جماعت نو سب تو اعلیٰ و افضل بنایا۔ 1,00,000 کم و پیش 24,000 اللہ نے نبی اور رسول مبعوث فرمائے۔ انہاں نبیاں نو اللہ نے سارے انسانہ دا سردار بنا دیتا۔ میرے محترم بھائیو، انہاں 1,00,000 کم و پیش 24,000 انبیاء اور رسل چو اللہ نے 313 رسولہ نو سب تو اعلیٰ و افضل بنایا، اور انہاں 313 رسولاں چوں اللہ نے 5 اولو العظم پیغمبر عطا فرمائے، حضرت نوح علیہ السلام، ابراہیم علیہ السلام، موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور انہاں 5 اولو العظم پیغمبراں چو اللہ رب العالمین نے جو شرف، جو مقام، جو عظمت، جو شان اللہ رب العالمین نے آمنہ دے در یتیم نو عطا کیتی ہے، کائنات دے اندر کسے دوسرے نبی اور رسول نو بھی او عظمت عطا نہیں کیتی۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ۔ میرے محترم بھائیو، اللہ رب العالمین نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو اے عظمت عطا فرمائیے کہ آپ نو صرف سید البشر نہیں بلکہ اللہ نے سید الانبیاء بنایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام اجے دنیا تے تشریف نہیں سی لے آئے، اللہ رب العالمین نے عالم ارواح دے اندر ہی انبیاء، او ہستیاں جنہاں نو اللہ نے کائنات تے نبوت و رسالت عطا کرنی سی، اللہ نے انہاں تو وعدہ لیا سی
کہ جس وقت میرا آخری عظیم المرتبت رسول آ جائے تسی اپنی نبوت چھوڑ کے میرے نبی دا کلمہ پڑھنا ہے. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس وعدے دا تذکرہ فرمایا ہے کہ اللہ نے انبیاء دی جماعت دے کولوں پختہ عہد لیا، وعدہ لیا کہ جدوں تسی تہاڈی زندگی دے اندر ہی اگر میرا آخری عظیم المرتبت نبی آ جائے تے لا تؤمنن بہ ولا تنصرنہ، نہ صرف تسی میرے نبی دا کلمہ پڑھ کے مومن بن جانا ہے بلکہ تسی ساریاں نے میرے نبی دے دست و بازو بن جانا ہے. لا تؤمنن بہ ولا تنصرنہ. میرے محترم بھائیو، پھر اللہ رب العالمین نے اس عہد دی عملی توثیق واسطے حضرت عیسیٰ علیہ السلام نو زندہ آسمانہ تے اٹھا لیا. قرب قیامت تشریف لے آن گے. قرب قیامت بولو، قرب قیامت تشریف لے آن گے اور حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی اور رسول دی حیثیت نال نہیں بلکہ سونے نبی دے امتی دی حیثیت دے نال لوگاں نو دعوت دین دین گے. حضرت عیسیٰ علیہ السلام خود بھی پڑھن گے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ. خود بھی میرے نبی دا کلمہ پڑھن گے اور لوگاں نو بھی ایسے کلمے دی دعوت دیں گے. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائیو، اس عہد دی عملی توثیق اللہ رب العالمین نے معراج دے موقع تے بھی فرمائی سی کہ جدوں اللہ نے مسجد اقصی دے اندر آدم علیہ السلام تو لے کے عیسیٰ پیغمبر تک سارے نبی اور رسول جمع فرما دیتے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو جبرائیل امین نے بازو تو پکڑیا، مصلی امامت تے کھڑا کر دیتا. نبی علیہ السلام نے سارے انبیاء اور رسولاں نو نماز پڑھائی. میرے محترم بھائیو، اس بات دی دلیل ہے کہ جدوں میرا نبی آ جائے پھر کسے نبی دی امامت بھی نہیں چل سکتی. جدوں میرا نبی آ گیا پھر کسے نبی دی رسالت نہیں چل سکتی. اللہ اکبر کبیرہ. نبی علیہ السلام نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو فرمایا سی جس وقت عمر اپنے ہاتھ دے اندر تورات دا نسخہ پکڑیا ہے اور فرماندے نے اے اللہ دے پیغمبر ہذہ نسخۃ من التوراۃ، اللہ دے نبی اے تورات دا نسخہ ہے اور اس دی تلاوت کرنا شروع کر دیتی. نبی علیہ السلام دے چہرے دا رنگ متغیر ہو گیا، آپ غصے دے اندر آ گئے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے نبی دے چہرے پاک دی طرف دیکھتے نے اور عمر نو آندے نے عمر کیا تو اللہ دے پاک پیغمبر دے چہرے دی طرف نہیں دیکھدا؟ حضرت عمر نے کتاب تو اپنی نظراں اٹھا کے جدوں میرے نبی دے چہرے تے ڈالیاں آپ نو غصے دی حالت دے اندر دیکھیا تو حضرت عمر دی زبان چو فوراً الفاظ نکل دے نے رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبیا. اسی اللہ دے رب ہونے تے، اسلام دے دین ہونے تے اور محمد صلی اللہ علیہ وسلم دے آخری نبی اور رسول ہونے تے راضی ہاں. اللہ اکبر کبیرہ. نبی علیہ السلام نے حضرت عمر نو کیا سی، فرمایا عمر سن لے اے تے تورات دا نسخہ ہے، اگر صاحب تورات موسیٰ علیہ السلام بھی آ جان اور او میری نبوت اور رسالت نو پا لین تے او بھی تورات دی
تبلیغ نہیں کر سکتے، تورات دی تلاوت نہیں کر سکتے، بلکہ وہ بھی میرے قرآن دی میری کتاب دی تلاوت کرن گے، میری نبوت دا پرچار کرن گے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، اے ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور اللہ رب العالمین نے ایسے نعمت دا تذکرہ فرمایا۔ اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، البتہ تحقیق اللہ نے مومنہ تے احسان فرمایا۔ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ، جدوں اللہ رب العالمین نے اے انسانوں، جدوں اللہ نے تہاڈے چوں اپنا عظیم المرتبت نبی مبعوث فرمایا۔ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ نبی علیہ الصلوۃ والسلام اجے دنیا تے تشریف نہیں سی لے آئے تے اللہ رب العالمین نے میرے نبی دی آمد دے چرچے سیدہ آمنہ اور سید نبی علیہ الصلوۃ والسلام دے دادا محترم عبد المطلب دے خواب دے اندر ہی میرے نبی دی عظمت دے تذکرے فرمائے۔ غور کرے آجے میرے محترم بھائیو، بہت بڑے سیرت نگار قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ رحمتاً واسعہ اپنی تفسیر دی، اپنی جناب سیرت دی کتاب رحمت للعالمین دے اندر لکھ دینے کہ جس وقت نبی علیہ الصلوۃ والسلام اجے سیدہ آمنہ دے پیٹ دے اندر اسی تو سیدہ آمنہ نو خواب دے اندر کئی دفعہ نبی علیہ الصلوۃ والسلام دی عزت و عظمت دے بارے خواب دے اندر دکھلایا گیا۔ سیدہ آمنہ فرماندیہ نے کہ میں خواب دے اندر دیکھیا ایک خوبصورت چہرے والا فرشتہ انسانی شکل دے اندر آندہ ہے اور آکے آندہ ہے اے فاطمہ، اللہ رب العالمین جو تیرے بطن دے اندر بیٹا ہے لڑکا ہے جدوں اسنو دنیا تے بھیج دے تے ادا نام محمد رکھی صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر کبیرہ۔ اور سیدنا عبد المطلب نبی علیہ السلام دے دادا محترم بیان کر دینے کہ میں خواب دے اندر دیکھیا میری کمر چوں ایک لمبی زنجیر نکل دی ہے، یہ زنجیر اتنی لمبی ہے کہ ادا ایک کنارہ مشرق دے اندر، ایک کنارہ مغرب دے اندر ہے، ایک کنارہ آسمان تے وے، ایک کنارہ زمین دی گہرائیاں دے اندر ہے۔ فرماندے نے دیکھ دیاں او زنجیر ایک درخت دی شکل اختیار کر لیندی ہے، اور او درخت ایسا عجیب و غریب ہے کہ جدی ہر شاخ اور ہر شاخ تے لگیا ہویا پتا وہ چمک رہا ہے، روشن ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو آندے نے کہ جس وقت قریش دے کچھ لوگاں نے اس درخت دی روشنی نو دیکھیا جدے ایک پتے دی روشنی آسمان دے سورج اور چاند نالوں کیتے زیادہ، فرماندے نے کہ کچھ لوگ اہل قریش چوں اس درخت نو کٹن واسطے آگے بڑھ دے نے تے میں کی ویکھدا ایک نوجوان نمودار ہوندا ہے جو انہاں نو اس درخت دے قریب آنے تو روکدا ہے۔ عبد المطلب نے اپنا اے خواب اس وقت دے تعبیر بیان کرن والیاں دے سامنے پیش کیتا جو پہلی آسمانی کتاباں دا علم رکھ دے سی، انہاں دے سامنے اپنے خواب نو بیان کیتا تے انہاں
آکھیا کہ ایدی تعبیر اے وے کہ اللہ تیری نسل چوں ایک ایسا عظیم المرتبت بیٹا پیدا کرے گا جدے چرچے آسمان تے بھی ہون گے، جدے چرچے زمین تے بھی ہون گے، جدے تذکرے مشرق و مغرب دے اندر ہون گے، شمال و جنوب دے اندر ہون گے، اور ساری کائنات دے لوگ او دی روشنی تو مستفید ہون گے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، پھر اللہ رب العالمین نے اس خواب دی تعبیر بنا کے آمنہ دے پیٹ چوں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت فرمائی۔ اس واسطے تے اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اجے شکم مادرچ حسن پیغمبر کئی واری ستیاں ہویاں خواب اندر، مائی آمنہ نو بتایا گیا سی قدرتوں سبق پڑھایا گیا سی۔ اجے شکم مادرچ حسن پیغمبر کئی واری ستیاں ہویاں خواب اندر، مائی آمنہ نو بتایا گیا سی قدرتوں سبق پڑھایا گیا سی۔ تیرے بچے جیسا کروڑی نہ لکھیں، تیرے بچے جیسا کروڑی نہ لکھیں، تو اس لڑکے دا نام محمد ہی رکھیں۔ چنانچہ جدوں سوہنا دنیا تے آیا تے سوہنے نے نام پھر محمد ہی پایا صلی اللہ علیہ وسلم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ بابا جی سعید الفت نے اپنے انداز دے اندر تذکرہ فرمایا ہے، فرماندے نے کہ جدوں نبی علیہ الصلاۃ والسلام دنیا تے تشریف لے آئے 7واں دن سی، آپ دے دادے نے نبی علیہ السلام دا عقیقہ کیتا، دعوت خاندان دے اور اہل قریش دے معززین نو بلایا، یہ دعوت تے سارے بیٹھے نے، کھانا کھا لیا تے سارے مبارکاں دیندے نے کہ اللہ نے عبداللہ دی نشانی عطا کر دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے دادے عبد المطلب نو آندے نے اے جڑا بچہ پیدا ہویا ہے اے دا نام کی رکھیا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ تے دادا عبد المطلب آندا ہے اے دا نام میں محمد رکھیا ہے صلی اللہ علیہ وسلم۔ اے بڑا تعجب کر دے نے، آندے نے تو اے دا نام عبد العزا یا عبد المنات رکھ دا، اے محمد کیسا انوکھا جہا نام رکھ دیتا ہے کہ جس نام جیسا دنیا تے پہلے کوئی نام نہیں سی۔ اللہ اکبر کبیرہ۔ تے اپنے انداز دے اندر بڑی پیاری گل کر دے نے، آندے نے محمد دے چاچے تے بابے تے تائے، محمد جا 7 دن دے ہوئے تا آئے، محمد دے چاچے تے بابے تے تائے، محمد جا 7 دن دے ہوئے تا آئے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، محمد دے دادے نو کہندے نے سارے، عبداللہ دی بن کے جو نشانی ہے
آیا عبداللہ دی بن کے جو نشانی ہے آیا کی نام لڑکے دا رکھیا رکھایا دادے نے سن کے اگوں اے سنایا پوتے دا نام میں محمد رکھایا صلی اللہ علیہ وسلم محمد جان سنیا تے پہ گئے پکارے محمد دے دادے نو کہندے نے سارے محمد جان سنیا تے پہ گئے پکارے محمد دے دادے نو کہندے نے سارے عبد العزا رکھ تو یا عبد المناتے پھر بھی تے ہندی سی کوئی گل باتے دادے نے سنیا تے اندر صدائے محمد نو گودی اٹھا کے لے آئے لگے کہن سب نو لے اکھاں تے چکو لگے کہن سب نو لے اکھاں تے چکو میرے سوہنے بچڑے دا مکھڑا تے تکو صلی اللہ علیہ وسلم لگے کہن سب نو لے اکھاں تے چکو میرے سوہنے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں محمد نہ رکھاں تے دسو کی میں رکھاں محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر 4 مقامات میرے نبی دا نام اسم محمد دا تذکرہ فرمایا ہے اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما قرآن دا دوسرا مقام اللہ فرمان دینے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا او قتلا انقلبتم على اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین قرآن دا تیسرا مقام اللہ فرمان دینے والذین آمنوا وعملوا الصالحات قرآن وچ ایک سورت 114 ٹوٹل سورتاں نے تے ایک سورت جدا نام ہی اللہ نے میرے نبی دے نام تے محمد رکھ دیتا ہے اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سیئاتهم وأصلح بالهم قرآن دا چوتھا مقام فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل
قرآن دے 4 مقامات اللہ نے میرے نبی دے نام اس میں محمد دا تذکرہ فرمایا ہے صلی اللہ علیہ وسلم۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرماندے نے اِنَّ لِي اسماء، اللہ رب العالمین نے میرے کئی نام رکھے نے۔ انا الاحمد، ایک میرا نام احمد ہے، وانا محمد، ایک میرا نام محمد ہے۔ احمد آندے نے جڑا سب تو زیادہ اپنے رب دی تعریف کرنے والا ہوئے، اور محمد آندے نے جدی سب تو زیادہ لوگ تعریف کرن۔ فرمایا انا الاحمد وانا محمد وانا الماہی الذی یمحو اللہ بی الکفر، اور میرا ایک نام ماہی ہے کہ اللہ میرے ذریعے کفر نو مٹا دے گا، اسلام نو غالب فرما دے گا۔ اللہ اکبر۔ وانا الحاشر الذی یحشر الناس علی قدمی، فرمایا کہ ایک میرا نام حاشر ہے، اللہ کائنات دے لوگاں نو میرے قدماں تے جمع کر دیں گے، کل قیامت دا دن ہوئے گا، سب تو پہلے میرے نبی نو قبر مبارک چوں نکالیا جائے گا۔ فرمایا کہ وَأَنَا الْعَاقِبُ لَيْسَ بَعْدَهُ نبی، فرمایا کہ ایک میرا نام عاقب ہے، اللہ رب العالمین نے مینوں سارے انبیاء تو بعد دے اندر مبعوث فرمایا ہے۔ جدوں میں آ گیا پھر کوئی نبی نہیں آئے گا بلکہ قیامت ہی آئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے نام ہی ایسا پیارا عطا فرمایا، اور جس نام نو کوئی بگاڑ بھی نہیں سکیا۔ غور کرے آجے نبی علیہ السلام دے صحابہ بیان کر دینے کہ ایک دن کفار قریش نے ایک مجلس بنائی ہے، تے اس مجلس دا یک نکاتی ایجنڈا کیے کہ جدوں اسی پاویں جتنی مرضی مخالفت کر لئیے، جتنا مرضی اسی گالیاں دے لئیے، لیکن جدوں اسی محمد دا نام لینے صلی اللہ علیہ وسلم تے بغیر کچھ کیتے ہوئی اسی او دی تعریف کر دینے کیونکہ محمد دا معنی ہی تعریف کیتا گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے آندے نے کیوں نہ ہوئے اسی محمد دا نام ہی بگاڑ دئیے۔ انہاں نے جناب مشورہ کیتا، لوگاں بڑی تعریف کیتی، صدر مجلس دے بارے بڑے تحسین دے کلمات پیش کیتے کہ جناب تسی اوتھوں گل کیتی ہے جتھے ساڈی سوچ ہی نہیں پہنچ دی۔ انہاں آکھیا کی رکھیے، مختلف نام سامنے آئے، تے کسے آکھیا تسی محمد دی بجائے مزمم رکھ دے ہو۔ محمد دا معنی تعریف کیتا گیا، مزمم دا معنی جدی مذمت کیتی جائے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، انہاں نے نام بگاڑ کے گالیاں دینا شروع کر دیتیاں۔ اے بات صحابہ کرام تک پہنچی، صحابہ پریشان تے غمزدہ۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آ جاندے نے، اے اللہ دے پاک پیغمبر جی حالات اتنے پریشان کن ہو گئے نے کہ انہاں نے تہاڈا نام بھی بگاڑ دیتا ہے، محمد دی بجائے مزمم کہنا شروع کر دیتا ہے۔ اللہ دے نبی مسکرا پیندے نے، آندے نے او میرے صحابہ غمزدہ کیوں ہوندے جے؟ تسی خوش نہیں ہوندے کہ ایک گالیاں محمد دی بجائے کسے مزمم نو دین لگ پے نے؟ اللہ نے میرا نام محمد رکھے آئے صلی اللہ علیہ وسلم، اے تے گالیاں منو نہیں کسے مزمم نو دندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر تذکرہ فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔
میرے ویرو تے دوستو میرے نبی دے نام دے تذکرے اللہ نے کلمے دے اندر کیتے نے تسی کلمہ پڑھ دے ہو لا الہ الا اللہ محمد الرسول اللہ جتھے اللہ دی توحید دا تذکرہ ہوندا ہے اوتھے میرے نبی دی رسالت دا تذکرہ ہوندا ہے جتھے اسی گواہی دنے ہاں اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ اوتھے اسی اللہ دے نبی دی رسالت دی بھی گواہی دنے ہاں واشہد ان محمدن عبدہ ورسولہ اللہ اکبر میرے نبی دے نام دا تذکرہ کلمے دے اندر ہے میرے نبی دے نام دا تذکرہ اذان دے اندر ہے جدو مؤذن اذان پڑھدا ہے جتھے آندا ہے اشہد اللہ الہ الا اللہ اوتھے نال ہی آندا ہے اشہد ان محمد الرسول اللہ اللہ اکبر کبیرہ اور جاؤ نا کدے غور تے کرو نا کائنات دے اندر ایک لمحہ بھی ایسا نہیں جدوں اللہ تے اللہ دے نبی دا نام نہیں پکاریا جاندا پوری دنیا دا وزٹ کر کے ویکھ لو اگر کتے فجر دا وقت ہے دوسری جگہ تے ظہر دا وقت ہے تیسری جگہ تے عصر دا وقت ہے کتے مغرب تے عشاء دا وقت ہے اور جناب مورخین لکھ دینے کہ کائنات دے اندر کوئی لمحہ بھی ایسا نہیں جدوں اذان دا وقت نہ ہوئے جدوں مؤذن اذان نہ کہہ رہا ہوئے اور جتھے اللہ دی توحید دا تذکرہ ہوندا ہے اوتھے میرے نبی دے نام پاک دا آپ دی رسالت دا تذکرہ ہوندا ہے اور کلمے دے اندر میرے نبی دے نام دا تذکرہ اذان دے اندر میرے نبی دے نام دا تذکرہ نماز پڑھ دے ہو نماز دے اندر میرے نبی دے نام دا تذکرہ پڑھ دے ہو نا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد الرسول اللہ التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ میرے محترم بھائیو کلمے دے اندر میرے نبی دے نام دا تذکرہ اذان دے اندر میرے نبی دے نام دا تذکرہ نماز دے اندر میرے نبی دے نام دا تذکرہ درود پاک دے اندر میرے نبی دے نام دا تذکرہ اللہم صلی علی محمد وعلی آل محمد میرے محترم بھائیو غور کریا جے دعا کر دے ہو دعا دے اندر میرے نبی دا تذکرہ نبی علیہ الصلوۃ والسلام نے ایک شخص نو دیکھیا جو نماز تو فارغ ہویا تے جلدی دے نال ہاتھ اٹھا کے دعا کردا ہے اور اپنی حاجات اپنی ضروریات بیان کرنا شروع کردا ہے اللہ مینوں معاف کر دے اللہ مینوں رزق عطا کر دے اللہ مینوں کاروبار دے دے اللہ مینوں اولاد دے دے اللہ مینوں کامیاب فرما دے یہ دعا کردا ہے نبی علیہ السلام فرماندے نے اس بندے نے دعا کرنے دے اندر بڑی جلدی کیتی ہے اللہ اکبر اینوں چاہیدا سی کہ پہلے اللہ دی حمد کردا پھر میں محمد تے درود پڑھدا صلی اللہ علیہ وسلم پھر دعا کردا اسی طرح نبی علیہ الصلوۃ والسلام نے ایک شخص نو دیکھیا جو دعا کر رہا ہے انہیں پہلے اللہ دی حمد دے کلمات پڑھے اللہم انی اسالوکا انی اشہد انک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ دیاں تعریفاں کردا ہے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک استغیث اللہ اکبر کبیرہ اللہ دیا حمداں کر کے پھر اے نبی علیہ السلام تے درود پڑھدا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد درود پاک پڑھ کے یہ دعا کرن لگدا ہے نبی علیہ السلام فرماندے نے ادعو تو جب اے میرے صحابی تو دعا کر تیری دعا نو قبول کیتا جائے گا سل توتا تو اللہ دے کولوں سوال کر اللہ تینوں عطا کر دیں گے
ओए जो मेरे नबी दे नाम दा तज़किरा करके दुआ करदा है, अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया अल्लाह ओदे उठे हुए हत्थां नू खाली नहीं लुटांदे। फरमाया सल तोता, तू सवाल कर अता कीता जाएगा। अल्लाह अकबर कबीरा। मेरे मोहतरम भाइयों, फिर मैनू कहन दिओ, मेरे नबी दे नाम दे तज़किरे कलमे दे अंदर ने, मेरे नबी दे नाम दे तज़किरे आज़ान दे अंदर ने, मेरे नबी दे नाम दे तज़किरे नमाज दे अंदर ने, मेरे नबी दे नाम दे तज़किरे दरूद पाक दे अंदर ने, मेरे नबी दे नाम दे तज़किरे दुआ दे अंदर ने। जिस वक़्त फौत हो के कब्र दे अंदर चले जावांगे, उथे भी मेरे नबी दा तज़किरा होएगा। सवाल करन वाले सवाल करनगे, मन रब्बू का, तेरा रब कौन है? मन नबीयू का, तेरा नबी कौन है? मा दीनों का, तेरा दीन की है। कब्र दे अंदर भी मेरे नबी दे नाम दा तज़किरा होएगा। और कल क़यामत नू जिस वक़्त अल्लाह रब्बुल आलमीन सारी इंसानियत नू कब्रां चों उठाणगे, उथे भी मेरे नबी नू सब तो पहले कब्र चों जिंदा करके उठाया जाएगा। फिर मेरे मोहतरम भाइयों, जिस वक़्त मैदान महशर लगेगा, मैदान महशर लगेगा, अल्लाह रब्बुल आलमीन एक लिवाउल हमद अता करनगे, एक झंडा हमद वाला अता करनगे। वो झंडा मेरे नबी दे हाथ दे अंदर होएगा। अल्लाह रब्बुल आलमीन मैदान महशर दे अंदर मकाम महमूद अता करनगे। वो मकाम महमूद अल्लाह मेरे नबी नू अता करनगे। फिर नबी अलैहिस्सलातु वस्सलाम अपनी उम्मत नू लैके ते जन्नत दी तरफ जाणगे। और जन्नत दा दरवाज़ा भी मेरे नबी दे नाम ते खुलेगा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि जिस वक़्त मैं जन्नत के दरवाजे ते जावांगा, दरवाजे ते दस्तक दी जाएगी, ते अगों जन्नत के दरबान सवाल करनगे, मन दक्कल बाब, दरवाजे ते दस्तक देने वाला कौन है? ते नबी अलैहिस्सलाम फरमानगे आना मुहम्मदू, दरवाजे ते दस्तक देने वाला मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। जन्नत के दरवाजे खोल दिते जाएंगे और क्या जाएगा? अल्लाह दे पाक पैगंबर जी अल्लाह दी तरफों ए हुक्म सी कि उस वक़्त तक जन्नत भी नहीं खोलनी जब तक मेरा नबी मोहम्मद ना आ जाए सल्लल्लाहु अलैहि वसल्लम। लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। अंदर वरफाना कीता वादा रहमान ने, वरफाना लका जिक्रक, अंदर वरफाना कीता वादा रहमान ने, नाम तेरे दा कलमा पढ़ना जहान ने, नाम तेरे दा कलमा पढ़ना जहान ने। ओए अंदर वरफाना कीता वादा रहमान ने, नाम तेरे दा कलमा पढ़ना जहान ने। नबियां तो वखरा पाया शान सुल्तान ने, घर घर पहुंचया वेखो नाम सरकार दा, नाम मुहम्मद वाला काल जेठार दा। चार चुफेरे पईयां सोने दियां धुम्मां नी,
ਓਏ ਚਾਰ ਚੁਫੇਰੇ ਪਈਆਂ ਸੋਹਣੇ ਦੀਆਂ ਧੁੰਮਾਂ ਨੀ ਖੁਲਕ ਮਠਾਸੋਂ ਸ਼ਹਿਦ ਕਰ ਦਿੱਤਾ ਤੁਮਾਂ ਨੀ ਅੱਲਾ ਜੇ ਲਿਆਵੇ ਮੌਕਾ ਕਦਮ ਜਾ ਚੁੰਮਾਂ ਨੀ ਹੋ ਜਾਏ ਸਮਸਾਮ ਉਤੇ ਫਜ਼ਲ ਗਫਾਰ ਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ ਕਾਲ ਜੇ ਠਾਰ ਦਾ व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।